لکھاں کماؤندے او ابا جی تسیں۔ ہیں؟ لکھاں، لکھاں کماؤندے او تسیں۔ جے ایہناں لکھاں دے وچوں کوئی اک ادھی نیکی کر دیو، ساڈے تے وی کوئی احسانی کر دیو، اسیں وی تہانوں لکھاں دعاواں دیواں گے۔ لے فیر پتر، جنی دیر توں ایتھے بیٹھا نا، ہن نکل ایتھوں۔ تے جاندا میرے چاہ دا کہی جائیں تے نالے اوہنوں 70 روپے دئی جائیں۔ نکل ایتھوں۔ چل، چل۔ تے اوہ میں سمجھ گیا تیریاں گلاں۔ رشتے سے میں انکار سمجھوں؟ اچھا جی، ایہہ ہن میں جلوس سداں جیہڑے تینوں جواب دین آ گئے؟ چل جتی پا۔ دیکھ لو، ایسا رشتہ نہیں لبھنا۔ اوہ دیکھنا کی، میں جیہڑا پہلوں دیکھیا، میرے کول نہیں برداشت ہوندے، میرے نین نقشاں دی جپھی پین نوں ہو گئی۔ دفع جا توں۔ او سود خورا، تیری دھی نے مینوں خود پسند کیتا وا۔ اوہدا نا یین مر گیا۔ تیری بو دا قبضہ ہو گیا میری دھی دے ذہن تے۔ اج ای میں اوہنوں عطر فلائل نال نوھاؤندا واں، اوہدی بو دور ہو جاؤگی۔ گلاب دا عرق ٹب چ پا کے فیر اپنی بچی نوں کہنا، ایہدے نال نہا پت، اوہدی بو دور ہووے تیرے دماغ توں۔ تہاڈے گھر دے وچ پھل فروٹ دی کمی نہیں ہیگی، آٹے دانے دی کمی نہیں ہیگی، بندیاں دی کمی نہیں ہیگی۔ اگر کمی ہیگی اے نا تے تہاڈے چ غیرت دی کمی اے، اوہ پوری کرو۔ آہ سریے ورگیاں انگلاں لے کے نا دفع ہو جا ایتھوں، چول جیہا نہ ہووے۔ ایڈا کتے دیگی لوہے دا رشتہ آ گیا میری دھی واسطے۔